اج بھی انہوں مسئلہ سمجھ نہ آئے تو قوم جناب گلی دی خاطر رسول اللہ دی ختم نبوت نو چھوڑ دے ساڈے پنڈ دی گلی بنائی حد ہو گئی میں بس کرو بڑی ہو گئی ساڈا اتنا ہی کام ہے اذانہ دے دینا میں گل اعلان کردا کہ اسی فیض آباد نہ جاندے تے اللہ دا عذاب آ جانا ہاں جی یہ تو شکر کرو اسی فیض آباد چلے گئے تہاڈے تے کوئی کارو غضب نازل نہیں ہویا اے عراق تے شام بنن لگا منٹ نہیں سی لگنا اے تے ممتاز قادری دی شہادت تے بعد ختم نبوت دے پہرے نے پاکستان نو بچایا ہویا ہاں ایتھے جڑے مخبر بیٹھے ہیں میری گل انجے کر کے اگے پہنچا ہاں جڑے حالات بنے کھڑے ہیں پاکستان صرف اس وجہ تو بچے کھڑیا کہ پاکستان وچ رسول اللہ دی عزت تے ہر ویلے کٹ مرن واسطے امت تیار کھڑی ہے.